السلام علیکم مسیرو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں بھئی سارے مسیر اپنے ٹھیک ٹھاک ہوسن۔ جے کوئی ہے ڈانواں ڈول، اللہ تعالیٰ تندرستی دیوے۔ تے ساریاں مسیراں نوں پہلے نمبر تے عید مبارک، روزیاں دی وی مبارک۔ ٹھیک ہے۔ آہ میرا مسیر مستنصر ہے۔ السلام علیکم، سارے بھائیاں نوں عید مبارک، روزیاں دی مبارک ہووے۔ اسی مسیر یار نا لیٹ ہو گئے تھوڑا۔ اج بابا جی اپنے پنڈ ایویں سمجھو بھئی میلہ ہے، ایہہ ہر سال لگدا ہے عید تے۔ اپنے پنڈ ہوندے نیں میچ کرکٹ دے، تے پنڈ دے وچ ٹیماں بندیاں نیں تے ٹیماں بڑے پروٹوکول نال آندیاں نیں، ٹھیک ہے، تے بڑا شغل میلہ لگدا ہے۔ اور میرا خیال ہے بھئی ساڈے ایریے دے وچ، پنڈاں تھاواں دے وچ نا ایہہ جیہا کم کدائیں نہیں تسی ویکھیا ہونا۔ اللہ دے حکم نال ٹیماں ساریاں پہنچ گئیاں نیں۔ چل کے تہانوں ماحول وکھانے، انشاءاللہ تہانوں ماحول بڑا چنگا لگسی۔ آ جاؤ فیر ساڈے نال۔ لو جی مسیرو، پہنچ آئے آپاں۔ ایہہ اپنے پنڈ دے نال توڑی سینٹر ہے، سارا جناب انتظام ایتھے ہویا ہویا ہے۔ اگاں چل کے جناب تہانوں ماحول وکھانے۔ فیر جیہڑی اپنی مین ٹیم ہے، اوہ ہی ہن اپڑی ہے، باقی آ گئیاں نیں، ہن اپڑی ہے۔ آ چیک کرو۔ نہیں، پچھے ہو جاؤ۔ لو جی مسیرو، آہ ٹرافیاں دا نظارہ لوو۔ بابا فرید۔ ایہہ اونر نوں مطلب شیلڈ ملے گی اعزاز وچ، جنہیں ٹیم۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ لو جی مسیرو، میرا خیال ہے بھئی تسی ایہہ جیہا ماحول نہیں کتے ویکھیا ہونا اپنے پنڈ دا۔ بابا جی چک نواب بلوچ 13 ایس پی دا۔ آہ چیک کرو تسی، ٹی ویاں چ ویہندے ہوسے اس طرح۔ آہ میرا مسیر۔ السلام علیکم۔ بابر 11 دا۔ آؤ تہانوں اک بہت بابر 11 دا۔ ہاں، بابر 11 دے اسی چیف سپورٹر ہاں، ڈاکٹر نعیم۔ پر آپاں وی ہیں، کیوں جی؟ ہاں۔ آؤ تہانوں تعارف کرائیے ساڈے میاں پنڈ دے وڈیریاں دا۔ تہانوں وسیم خان رند جناب۔ تعارف۔ صاحب۔ ٹھیک ہے۔ ایہہ جناب میری آرگنائزنگ سسٹم سارا ایہناں کول ہے۔ ٹھیک ہو۔ چیف آرگنائزر نیں۔ اچھا۔ اور بڑی محنت ایہناں دی کہ ہر سال ہی ڈاکٹر محمد احمد صاحب ایہنوں، اس میلے نوں سجاندے نیں۔ بالکل۔ نہیں، ہن وی بڑا سواد آ گیا، ماشاءاللہ۔ بہت اچھا میلہ لگدا ہے۔ سجاد حیدر، برانچ منیجر سجاد حیدر خان بلوچ۔ اچھا۔ نال سردار اختر خان بلوچ، نمبردار 13 ایس پی۔ ہاں جی، بالکل۔ سردار اصغر خان بلوچ، ممبر 13 ایس پی۔ اور نال تہانوں تعارف کرانے تھانیدار صاحب سردار شوکت خان بلوچ، چک نواب بلوچ 13 ایس پی۔ اگے جناب میری خان طالب خان بلوچ، چک نواب بلوچ 13 ایس پی۔ اور مسیر میرا نعمان خان دا والد صاحب نیں، اوہ وی اس میلے نوں سمجھ لو کہ چیف آرگنائزیشن کرن والے نعمان خان ہے، ڈاکٹر محمد احمد وکی صاحب نیں۔ ٹھیک ہو۔ ٹھیک ہے، ایہہ سارا میلہ جیہڑا نا اوہناں دی مرونی، اور علی وی، اوہناں دا وڈا بیٹا جیہڑا نا، اوہ وی اس میلے نوں سمجھ لو بہت اچھا میلہ لگدا ہے۔ اور آؤ تہانوں ٹیماں دی تعارف کرانے، جیہڑیاں چھ ست ٹیماں ہن۔ آ جاؤ ہن مسیرو، تہانوں ٹیماں دا تعارف کرانے۔ بہت زبردست ٹیماں، بہت زبردست میلہ۔ لو جی مسیرو، آہ سرمد 11۔ سرفراز تے ڈاکٹر اللہ۔ بنانا نہیں پیا ویڈیو۔ بھائی سامنے۔ Okay sir. Shah ویز 11، بھائی جان، ایہہ شاہ ویز 11 ہے جی۔ لو جی، ایہہ جمال 11 ہے جی۔ جمال 11۔ سب توں وڈی لین بابر یار۔ تہاڈی فلیکس کونی ہے؟ تہاڈی فلیکس۔ لو جی، بابا فرید کرکٹ لیگ۔ اچھا مسیرو، عوام نوں شرم آندی پئی۔ ماسٹر خالد 11 جت گئی، ایہناں دا ساریاں توں اچا جھنڈا آ، ویکھ لو۔ سارا اچا باس۔ آہ ویکھ لو دھی۔ آہ ویکھ لو میاں۔ آہ جھنڈے والی بمب نکل۔ لیگ دا آغاز ہو چکیا ہے تے انشاءاللہ تعالیٰ ہر واری نال لیگ آون والے سال چ اچھی ہوندی ہے۔ تے پچھلی واری ماشاءاللہ بڑی اچھی ہوئی آہی تے ایس واری ساریاں ٹیماں نے ماشاءاللہ کمال کر دتا ہے۔ پچھلی واری نال وی اپنی لیگ اچھی ہوئی۔ تے دوجی چیز ایہہ ہے کہ جیہڑی اپنی سرنی ہے نا، ماشاءاللہ اپنی ٹیم جیہڑا ساریاں ٹیماں نے بڑا اچھا ادا مظاہرہ ادا کیتا ہے۔ تے جیہڑی اچھی ٹیم ہووے گی اوہنوں وی انعام ملے دا۔ تے ایس واری اسی انعاماں دا تھوڑا جیہا اگے نال اضافہ کیتا ہے، کیونکہ جیہڑے اونر ہوندے ہن پہلے اوہناں نوں انعام نہیں دتے جاندے ہن۔ ایس واری اسی ایہہ کیتا ہے کہ سب توں پہلے اونراں نوں انعام دتا جاوے دا تے بعد چ مڑ جیہڑے لیگ دے انعام نیں بعد چ اوہناں نوں۔ کمیٹی لئی تاڑیاں۔ تے میں اک اک اونر نوں سداں دا، اوہ اونر آوے دا، اپنا اپنا انعام لوے دا۔ تے بابر 11 ڈاکٹر نعیم۔ ڈاکٹر نعیم آ گیا جی، ڈاکٹر نعیم۔ پچھے ہو جاؤ، چلو شاباش۔ ادھر یار، پچھے یار۔ ہو جاؤ یار۔ اوکے۔ اس بعد تیسری ٹیم ماسٹر خالد 11۔ ایویں اگے آ، چل چل۔ تاڑیاں یار۔ سعودی والے آئے کھڑے۔ جمال 11، جمال 11۔ زندہ باد۔ زندہ باد۔ آ جاؤ جی۔ تاڑیاں یار، تاڑیاں۔ اوکے۔ اس بعد اگلی ٹیم موسیٰ 11۔ او تاڑیاں تے مار۔ تاڑیاں، تاڑیاں، علی خان آ گیا، علی خان آ گیا۔ Okay sir. Javed 11۔ دیکھ لو، وڈے جھنڈے والے سارے ادالے ہوئے کھڑے ماس دے۔ ایہہ ٹکدا نہیں پیا۔ ایہنوں جھٹے پچھوں، ایہنوں بھائی وڈا ٹویا کھٹو۔ اچھا علی، ایہہ کیہدا انعام اے؟ ایہہ ہیگا جی اپنا سیزن 10 دا۔ سیزن 10 دا؟ تے اونرشپ۔ ٹھیک ہو گیا۔ ایہہ بھائی جی سارے ٹیم دے اونر نال ملی اے۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، میرا مسیر حسن خان بلوچ۔ ایہہ جناب سپیشل شہروں ایہہ ماحول ویکھن آئے، نال عید ملن آئے۔ ماشاءاللہ۔ تے سناؤ، کیسا لگیا؟ بہت اچھا لگیا، ماشاءاللہ۔ بلوچ چھا گیا جی۔ بلوچ چھا گیا۔ اچھا، ایمان نو مان گل کریں، ایہہ جیہا ماحول ہوندا کسے ہور پنڈ؟ نہیں۔ زبردست ہوندا، سواد آیا اے۔ آج کی یہ جو سرمنی تھی، اس میں ہم مہمان تھے اور ہم نے یہ فیصلہ کرنا تھا کہ کون پہلی پوزیشن پہ ہے اور کون دوسری پوزیشن پہ ہے۔ تو بہت ہی زبردست اور کانٹے دار مقابلہ تھا ماسٹر خالد 11 اور بابر 11 کے درمیان۔ بہرحال، کافی محنت کے بعد، غور و فکر کے بعد ہمیں یہ فیصلہ دینا پڑا کہ جو بابر 11 ہے، وہ پہلے نمبر پہ ہے۔ لو جی، بابر 11 جت گئی اے۔ خالد 11 نے بھی بہت اچھی پرفارمنس دکھائی، بچگانہ ہونے کے باوجود۔ پرفارمنس دکھائی، تو وہ دوسرے نمبر پہ، اور دوسرے جو ٹیمیں تھیں ان کی بھی بہت اچھی پرفارمنس تھی۔ خالد 11 واسطے تاڑیاں یار۔ ماسٹر خالد 11، اوندا کپتان آوے تاں انعام لے جے دوسرے نمبر تے۔ تاڑیاں۔ خالد 11۔ اچھا مسیرو، دو بندے وی بیمار۔ ایہہ بیمار اے، ٹھیک اے۔ اچھا جی، بابر 11 جناب سرمنی دے وچوں نا پہلے نمبر تے آیا جی ڈاکٹر نعیم۔ ہاں، اونر بابر 11۔ ڈاکٹر صاحب، کیسا لگ رہیا بابا جی؟ بہت اچھا لگ رہیا۔ بابا جی، تسی بڑا وقت ویل کیتا اے، ٹھیک اے۔ بڑا انجوائے کیتا۔ ہاں۔ ایہہ ساڈی ٹیم دے خرچہ وی کیتا اے۔ اوہ بھائی، تہاڈی محنت جیہڑی اے، اوہ رنگ لائی اے۔ پہلے نمبر تے بابا جی تسی آئے جے۔ اگاں دا ہن اوہ اللہ وارث اے، اوہ نصیب۔ ہر سال انشاءاللہ۔ اچھا، چلو اللہ خیر کرے۔ تسی پہلے نمبر تے آئے جے بابا جی۔ ہاں، الحمدللہ جی۔ کیسا لگ رہیا؟ سرمنی جت گئے۔ ہاں۔ اور وڈا کپ جیہڑا نا، ایڈا سارا کپ۔ تے اوہ کی لیٹ بڑی آ جی؟ اوہ کپ جیہڑا نا، اوہ تھوڑا کتے کپ گیا کھل۔ دوبارہ پیش لا رہے۔ کپ اوکے ہوندا تے فیر اوہ ساڈے اونر نالوں وڈا کپ اے۔ اوہ مسئلہ اے، اینا کو وڈا ساڈے اونر نالوں۔ ساڈا اونر ایڈا کپ۔ ایہہ آ ساڈا اونر کھڑا جی، ڈاکٹر صاحب۔ آ ویکھ۔ ایہہ اونر اے ساڈا، کپ ایڈا کو اے۔ اچھا۔ اونر ساڈا تے آ گیا۔ بچے سائیڈ تے ہو چھوٹے۔ کپ اے ساڈا ڈاکٹر۔ بیٹا ادھر دیکھو، ادھر۔ ایویں 15 کو انچ دا فرق اے جی۔ کپ دا تے اور ایہہ اونر ساڈا۔ اچھا مسیرو، آ میرا مسیر پینڈو پٹاکا، ایہناں دا جناب یوٹیوب چینل اے، کئیاں نوں تاں پتہ ہوسی۔ تے ایہہ بھائی ہوری ایتھے آئے نیں، ویڈیو شیڈیو نیں بنا لئی، پھکیاں ویچ رہے۔ ایہہ ویکھ لو۔ مسیر، کنیاں کو وکیاں نیں؟ ایہہ کیہڑی کیہڑی پھکی؟ 16 پیکٹ وک گئے نیں۔ اچھا۔ اک پیکٹ دے وچ ہوندے نیں چار۔ اچھا۔ تو ماشاءاللہ چنگی سیل ہو گئی اے۔ اچھا۔ تے انشاءاللہ تعالیٰ باقی ہن ایتھے ٹر پھر کے ویچاں گے۔ اچھا۔ تے مسیر، ایتھے اوہ پھکی لازمی ویچیں، اوہ اپنا اوہ لال آلی۔ جھوٹ مارن آلی۔ جھوٹ مارن آلی۔ ہاں۔ چلو ٹھیک۔ مسیرو، ہن تاں جناب تہانوں وکھانے گراؤنڈ تے ٹیماں جیہڑیاں نیں آپو آپ نکرے لگیاں کھلیاں نیں۔ کیوں جانی، کنویں نمبر تے آئے جے؟ دوجے تے۔ دوجے نمبر تے۔ آہ گراؤنڈ بابا۔ پہلے دوجے دا کیہڑا سارے؟ خیر اے۔ لو جی مسیرو، سارا وادھا گھاٹا ہو گیا، کیوں مسیر؟ تے ہن جناب میچ شروع ہویا اے۔ ولید بھائی، پہلا میچ کیندا ہویا اے؟ اناؤنسمنٹ وی کر دیو۔ آج کے دن کا پہلا میچ بابر 11 اور سرمد 11 کے درمیان کھیلا جا رہا ہے۔ سرمد 11 نے ٹاس جیت لیا۔ سرمد 11 نے ٹاس جیت کر بیٹنگ۔ سرمد 11 نے ٹاس جیت کر بیٹنگ کا فیصلہ کیا ہے۔ اچھا مسیرو، میچ بابا جی چلیا کھلا میرا مسیر۔ لیگ کی جانب کھیلا تھا، فیلڈر موجود ہے۔ ایہہ میچ تاں تہانوں وکھا نہیں سکدے، تے بابا جی شام تے میچ ہوندے رہنے نیں۔ پہلا میچ جاری اے، تے ہن جناب اج تہانوں اوور تھرو کا رن ہے کہ نہیں؟ او بائے بائے کروں۔ ہے، اوور تھرو کا بھی رن ہے۔ امید کرنے تہانوں ویڈیو اچھی لگی ہووے۔ اوور تھرو کا رن ہے۔ اگر ویڈیو اچھی لگی ہووے تے چینل نوں لائک سبسکرائب ضرور کر دینا۔ دعاواں چ یاد رکھنا اے۔ بالکل۔ بائے بائے، ٹاٹا، اللہ حافظ۔ اللہ حافظ۔ اعظم بلوچ سامنا۔